مشہور سنگر جسبیر جسی دا گھر ہے۔ تہاڈی نظر نہیں کم کردی۔ پرانا اوہناں نے بدلیا نہیں تاکہ اپنیاں پرانیاں یاداں نوں قائم رکھن واسطے۔ ایہہ اوہناں دا گھر ہے۔ تے تہانوں میں مسجد دی فوٹو دکھا دینا، مسجد کتھے ہوندی سی۔ مسجد دی فوٹو دکھان لگا۔ ایہہ جگہ تے تہاڈی مسجد ہوندی سی مہاراج۔ مسجد ہوندی سی۔ ہن ڈھا دتی وی ہے، ڈھا کے بنا دتا۔ ایتھے سی تہاڈا چبوترا سیگا ایتھے۔ اوہدے کول وی کھوہ چک راہ جاندا۔ جیہڑا پچھے گنبد بنیا ہوندا۔ ایہہ پنڈ دا پرانا گردوارا صاحب سیگا۔ کی دے پریوار چوں منڈے نے بنا کے بھیجی۔ بالکل، بالکل۔ اوہ ساڈی جگہ دے وچ رہندے سی۔ اسیں اوہناں نوں مکان چھت کے دتا سی۔ اوہ چاچا دا سی بوٹا۔ اچھا۔ اوہدا بھتیجا سی ملکھی۔ تے جدوں مینوں نا اسیں باہر آیا تے فیر میں دوبارہ فیر ملکھی نوں ملن گیا سی۔ السلام علیکم جی، ست سری اکال، آداب دوستو، سب دا پنجاب دی ٹیم ایس ٹائم پنڈ کھارے پہنچے آں۔ بزرگاں the interview کیتا سی کجھ دن پہلوں، تے اوہناں دے پنڈ تک اوہ ویڈیو پہنچی۔ جس طرح بزرگاں نے کہیا سی کہ مینوں میرا پنڈ وکھا دیو، آخری خواہش ایہناں دی اسیں پوری کرن آئے آں۔ ایہناں نے کہیا سی کہ سانوں ساڈا پنڈ وکھاؤ، تے اوتھوں دے ویراں تک ویڈیو پہنچی تے اوہناں نے سانوں پنڈ دی چھوٹی جیہی ویڈیو وی بنا کے بھیجی۔ تے اس توں بعد ویڈیو دکھاندے آں، اس توں بعد ایہناں دی گل وی کراواں گے اوتھوں دے دو تن بندیاں دے نال۔ ایہہ پاپا جی، جدوں سمیل پور توں آپاں جان پور نوں آئیے، ایہہ اوہ روڈ آ، پنڈ دا بورڈ آ۔ ایہہ سدھا روڈ چل گیا، تہانوں پتا ہونا کچا رستہ جاندا سی پنیاڑ گرداسپور، تے ایہہ پنڈ نوں آ گیا جی۔ ایہہ کتے رہندے ڈھاباں تے۔ ہاں، ہن پیلی جیہڑی ایدھر ساری سمیل پور والیاں کول آ۔ تے باقی میں ہیگا ملکھی ہوراں دے پریوار چوں۔ ملکھی ہوراں دے پریوار۔ اوہ میرا دادا سی تے اوہدے سارے بھرا ایتھے رہندے آ۔ ادھے ہن ڈالیہ چل گئے تے اسیں ڈالیہ چ رہنے آں اور باقی جیہڑے آ مرجان پور چ ہی آ۔ میں تھوڑا جلدی جلدی تہانوں دکھا دینا۔ ایہہ مرجان پور چ اندر گلی جاندی پنڈ دی سدھی۔ ملک ہوراں دا گھر ایدھر ہی آ۔ پنڈ دی ترقی ہو گئی ہے کافی اگے نالوں، گلیاں پکیاں ہو گئیاں۔ اور میں مسجد بارے پتا کیتا سیگا، جو پرانا گردوارا آ، اوتھے مسجد والی نشانی اجے وی ہیگی آ۔ میں دیکھ کے آیا اوتھے وی، اور کھوہ وی دسیا مینوں کتھے کھوہ سیگا، اوہ وی میں ویکھ کے آیا۔ ایہہ ہیگا جی جنج گھر، نال ہی گورنمنٹ سکول۔ نال ہی سکول، نال ہی جنج گھر۔ ودھیا جی۔ پاپا جی اگے آ گئے اس توں اسیں۔ تے میں پچھنا سیگا جداں ایہہ بیری دا کی، تہاڈے واری ہوندی سی بیری ایتھے یا نہیں ہوندی؟ ایہہ بابے درگاہ ہے اپنے بابے چپشا جی دی۔ اودوں ہوندی سی؟ ایہدے بارے دسو۔ بہت پرانی بیری ہے۔ تہانوں ایہدے بارے جانکاری ہے تاں۔ بابے دی درگاہ ہے اپنے، تے کافی مانتا ہے ساڈے پنڈ چ ایہناں دی، ایس جگہ دی، ٹھیک ہے جی۔ اور ایہہ ڈسپنسری ہے ایدھر سرکاری۔ اپنا پنڈ چ اودوں۔ اندرلے مرجان پور۔ مرجان پور۔ ایدھر والا پاسا مرجان پور دا آ، ایدھر والا پاسا مرجان پور دا، ایدھر والا پاسا ڈالیہ وا۔ تے باقی سدھا روڈ تہانوں پتا چوڑ چک چل جاندا۔ چوڑ چک نوں جان ڈیا۔ تے پنڈ ملیاں چوڑ چک توں وی پے جاندا ہن۔ وچوں دی اوہناں نے روڈ کڈھ دتا آ تے اسماعیل پور ولوں وی پے جاندا۔ ودھیا جی، ودھیا۔ ایہہ مشہور سنگر جسبیر جسی دا گھر اے۔ تہاڈی نظر نئیں کم کردی یار۔ پرانا اوہناں نے بدلیا نئیں تاکہ اپنیاں پرانیاں یاداں نوں قائم رکھن واسطے۔ ایہہ اوہناں دا گھر اے۔ تے تہانوں میں مسجد دی فوٹو دکھا دینا، مسجد کتھے ہوندی سی۔ مسجد دی فوٹو دکھان لگے نیں۔ ایتھے ہن گردوارہ صاحب بن گیا کافی وڈا۔ بن گیا اوس جگہ تے۔ ایہہ جگہ تے تہاڈی مسجد ہوندی سی مہاراج۔ مسجد ہوندی سی۔ ایہہ ہن ڈھا دتی ہوئی اے، ڈھا کے بنا دتا۔ ایتھے سی تہاڈا چبوترا سیگا ایتھے۔ اوہدے کول اوہدی کھوہ چک راہ جاندا۔ جیہڑا پچھے گنبد بنیا ہوندا۔ ایہہ پنڈ دا پرانا گردوارہ صاحب سیگا۔ تے آہ ہن نواں گردوارہ صاحب بن گیا آ۔ گردوارہ بنا تے مسجد تہاڈی ایتھے ہوندی رہی اے، ایس جگہ تے۔ دوویں اللہ دے گھر نیں۔ اچھا جی بابا جی، ماشاءاللہ ویڈیو ویکھی پنڈ دی۔ ہاں جی۔ کداں دا لگیا پرانیاں یاداں پھول کے؟ بڑیاں سوہنیاں، اک مسجد دیکھی۔ تے اک گردوارہ دیکھیا۔ اچھا۔ اک چوڑ چک دا راہ دیکھیا۔ ڈسپنسری وی بن گئی پنڈ دے وچ۔ پنڈ دے وچ۔ اوس ٹائم سکول ہیگا سی؟ نئیں۔ سکول ہن بنیا اے۔ اچھا، ہن بن گیا، ٹھیک اے۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ پنڈ بدل گیا کہ اوویں دا ای اے؟ پنڈ بدل گیا دا۔ بہت زیادہ بدل گیا۔ ہن سوہنا بن گیا پنڈ۔ سوہنا، بہت سوہنا پنڈ بن گیا۔ جیہڑی ایہہ مسیت سی، ہاں جی۔ ایہہ تہاڈے پیلیاں دے وچ ای سی؟ میری پیلی دے وچ سی، ساڈی پیلی دے وچ۔ اچھا، تہاڈی پیلی دے وچ سی؟ وچ سی۔ اسیں اوہنوں مسیت والی پیلی آکھدے سی، چھیکڑا تھاں سی ساڈا اوہ۔ اچھا۔ ہاں جی، اوہدے وچ ای کھوہ سی۔ اچھا۔ کھوہ جتھوں پانی بھر کے پیندے سی۔ واہ جی واہ۔ ہاں جی۔ ایہہ چوڑ چک دے راہ دے اتے سی؟ ہاں، چوڑ چک نوں راہ جاندا، چوڑ چک ساڈے پنڈوں اگے ڈالیہ۔ ہاں جی۔ ڈالیہ توں اگے چوڑ چک۔ اچھا۔ ہاں جی۔ اوتھے جاندا سی راہ سارا؟ اوہ ڈالیہ جیہڑا پنڈ سی، اوہ راجپوتاں دا سی۔ ہاں جی، دسیا۔ چوڑ چک وی راجپوتاں دا سی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تہاڈا پٹھاناں دا پنڈ سی؟ ساڈا پٹھاناں دا پنڈ سی۔ ساڈے پنڈ چ رائیاں دے پنج چھ گھر سی، یا مہاشا چمیراں دے پنج چھ گھر سی۔ واحد مالک اسیں سی پنڈ دے۔ تے اوہ مطلب مگروں رائی آ کے بہہ گئے سی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ ایہہ تہانوں ویڈیو جیہڑی اے نا، ہاں جی۔ اوتھوں دے بندے نے بھیجی اے، تہاڈا جیہڑا بیلی اے نا، کوئی یار رہیا تہاڈا۔ ہاں جی۔ جنہاں دے تسیں ناں لئے سی پچھلی ویڈیو چ۔ ہاں جی۔ اوہدے پوترے نے بھیجی اے ویڈیو بنا کے۔ اچھا، اچھا، اچھا۔ کہندا ساڈا بابا نے جدوں ناں لیا نا، ہاں جی۔ آ ساڈے بزرگاں دا، ہاں جی۔ کہندا سانوں رونا آ گیا، اسیں پنج چھ واری ویڈیو ویکھی۔ ٹھیک اے، ٹھیک اے۔ کہندے ساڈے بزرگ یاد کردے مر گئے بزرگ، ہاں جی، ہاں جی۔ تہاڈے لوکاں نوں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کیہدا پوترا؟ ملکی دے خاندان۔ ملکی دے پریوار چوں منڈے نے بنا کے بھیجی ویڈیو۔ بالکل، بالکل۔ اوہ ساڈی جگہ دے وچ رہندے سی۔ اسیں اوہناں نوں مکان چھت کے دتا سی۔ اوہ چاچا دا سی بوٹا۔ اچھا۔ اوہدا بھتیجا سی ملکی۔ تے جدوں مینوں نا اسیں باہر آیا تے فیر میں دوبارہ فیر ملکی نوں ملن گیا سی۔ کدوں، جدوں تسیں پنڈوں اجڑ گئے سی؟ اجڑ گئے سی۔ تے اودوں میں باہر آ کے نا، ساڈے بھانڈے ڈگ پئے تے میرا پیو کہن لگا، "جا ملکی نوں کہہ چک کے لے جائے بھانڈے بھونڈے۔" تے میں گیا تے فیر میں آ گیا سی۔ مل کے آئے سی اوہنوں؟ ہاں، دوبارہ فیر مل کے آئے۔ اوہدی ماں دا ناں سی بوئی۔ اچھا۔ اوہدے پیو دا ناں سی بوتا، چاچے دا ناں۔ اچھا۔ تے اوہدا ناں سی ملکی۔ آئے ہوئے ہوئے۔ ہاں۔ چنگے۔ اودوں ایہدی عمر دا سی اوہ۔ میں بچہ سی تے اوہ ایہدی عمر دا۔ اچھا، اوہ جوان سن فل۔ ہاں، جوان سن۔ 30-35 سال دے سن۔ ٹھیک۔ اچھا، ملکی دا پوترا اے۔ ہاں جی۔ ہاں جی۔ ویکھ لو، اوہناں لوکاں نے اوہ ویڈیو ویکھی نا۔ ہاں جی۔ اوہناں نے کہیا، "ساڈی بزرگاں نال گل کراؤ۔" ہاں جی۔ تے ہن جی تہاڈی اسیں گل کراؤن لگے آں اوہناں دے پریوار دے اوسے منڈے نال جیہنے تہانوں ویڈیو بنا کے بھیجی۔ زمین ہے نا دی نا۔ ہاں جی۔ اوہ سانوں 25 کلے زمین، ساڈا مربع اکٹھا دا اکٹھا سی، ایہہ جیہڑے اپنی زمین دسدے پئے آ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہناں دی زمین جیہڑی تہاڈی زمین سی نا، ہاں جی۔ ایہہ سردار جی اوہناں نوں پئی اے۔ اوہ کھوہ دے کول جیہڑا امروداں دا باغ سی، کھوہ وگدے کھوہ کول امروداں دا باغ سی جیہڑا، اوہ تہانوں ملیا سی؟ ساڈا باغ سی اوہ امروداں دا۔ پنڈ آیا تے گل سانوں مل جا۔ اوہ کہندے نیں مل جاؤ پنڈ آ کے۔ ہاں جی۔ ماں جی کہندے نیں پنڈ آ کے مل جاؤ۔ اچھا، اچھا جی۔ اوہ ہن یار وڈیرے ہو گئے، ہن کتھے آ سکدے آں؟ ہن وڈیرے ہو گئے آں ہن۔ کوئی گل نئیں، آ جاؤ تاں۔ ایہہ تہاڈی بھرجائی آ۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا۔ ہاں جی، اسیں جیہڑے ہندوستان چوں لئیاں سی منجھاں، اجے ساڈے کول نسل اے۔ اجے ساڈے کول نسل اے اوہ۔ ہاں جی۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔